اساں علی علی اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی. بسم اللہ. کون کہہ رہے ہیں؟ کس نو کہہ رہے ہیں؟ سرکار حجر بن علی. سبحان اللہ. مہربان. ویکو صدیاں بعد قبر پٹی گئی، کفن میلا نہیں ہویا، وال دا نقصان نہیں ہویا، میلاں تک خوشبو گئی، پیشانی چو نور نکلیا. وجہ علی نہیں چھڑیا. دونوں پیو تے پتر عشق علی وچ گرفتار ہو کے دربار چا گئے. کڑیاں، بیڑیاں، توق، زنجیر، لنگر، تلواراں، نیزے، تازیانے، ظالم، رش، ہجوم، تخت بے حیا. آدھا حجر اجے بھی وقت علی چھڑ دے، اجے بھی وقت علی چھڑ دے، اجے بھی وقت علی چھڑ دے. سرکار فرمایا تیرے تے اللہ دی لعنت ہوئے، میں ایک گل دا جواب دے، علی چھڑ کے محمد نو کنڈ کی میں کراں؟ تھوڑی مہربانی کرو جی. علی چھوڑ کے مصطفیٰ نو کنڈ کی میں کراں؟ اے نہیں ہو سکتا. یادہ اگر تو علی نہیں چھوڑیں گا اسی ظلم کریں گے. فرمایا دیر نہ کر، جلدی کر. اشارہ ہویا، جلاد آ گئے. تازیہ نے پیو نو بھی لگ رہے ہیں، پتر نو بھی لگ رہے ہیں. پیو بھی زخمی، پتر بھی زخمی. ادھرو ظلم ودہ جا رہے ہیں. پیو تے پتر دے چہرے دی مسکراہٹ ودی جا رہی ہے. مہربانی صاحب، مہربانی صاحب. پیو تے پتر دے چہرے دی مسکراہٹ ودی جا رہی ہے. پیو پتر لوے کے مسکرا رہے ہیں، پتر پیو لوے کے مسکرا رہے. بابا جی ظاہری تصویر سے اے نظر آ رہی ہے جو پیو پتر ایک دوجے لوے کے مسکرا رہے ہیں، مگر مولا دے پاک علم دی قسم حقیقت ہے وے پیو نو بھی علی نظر آ رہے ہیں، پتر نو بھی علی نظر آ رہے ہیں. اے ہاتھ شالہ سلامت رہن، اے ہاتھ شالہ سلامت رہن. پیو نو بھی علی نظر آ رہے، پتر نو بھی علی نظر آ رہے. تلواران دے سائے تھلے زخمی ہون دے باوجود ظالمان دے ہجوم وچ دووے پیو تے پتر مسکرا مسکرا کے پیادے میں اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی. اساں علی علی ورد پکایا، اساں علی علی ورد پکایا. ایو پیار ساڈا سرمایا کوئی تھوڑ. بسم اللہ کرا. انشاءاللہ میرے مولا دی کرم نوازی نال اس بندے تے بولنا ہے جندہ ساتھ چل دا ہے، بلکہ جندہ نہیں چل دا بولے گا میرے مولا دی کرم نوازی نال. اے آدھا حجر اجے بے وقت چھڑ دے علی. سرکار فرمائے میں تینوں ایک واری آکھے نہیں ہو سکتا. آدھے علی نہیں چھڑیں گا اسی مار دیاں گے. سرکار فرمائے جلدی کر. ایدہ ایک رہت دینا 10 پہلو تینوں مارا یہ تیرے پتر نو. فرمایا میرے سامنے میرے پتر نو مار دے. واہ علی والے، واہ علی والے. میرے سامنے میرے بیٹے نو مار دے. تلوار چلی باپ دے سامنے، بیٹے دا سر تن تو جدا ہو گیا. بیٹا تڑپ رہے ہیں، باپ مسکرا رہے ہیں. بیٹا تڑپ رہے ہیں، باپ مسکرا رہے ہیں. سرکار حجر اکھاں چ آنسو، چہرے تے مسکراہٹ. اکھاں چ آنسو، چہرے تے مسکراہٹ. اکھاں چ آنسو، چہرے تے مسکراہٹ. پتر دی اکھ چک پا کے سرکار حجر فرمایا خوشی دے نے آنسو میری روئیے جمن تو ود تیری آج خوشی ہوئی.
اے ہاتھ قبر تک کسی دا محتاج نہ ہوئے سارے قرآن پڑھو حیدری سرکار دی یہ نگری آباد رہے سرکار دی یہ نگری وسدی رہے جمن تو ود تیری اج خوشی ہوئی ہے سر دے کے تو پگ نو بچایا کوئی تھوڑ نہ رہی سر دے کے تو پگ نو بچایا سر دے کے تو پگ نو بچایا او تینو لین علی خود آیا کوئی تھوڑ مہربانیاں سرکار فرمایا میرے ہاتھ کھولو بے حیاد ہے ہاتھ کھول دیو حجر پتر دی موت برداشت نہیں کر سکیا عقیدہ بدل گیا انہا ہاتھ کھولے سرکار زیادہ مسکران لگ درباری بابا جی پھر پریشان اے تخت بیٹھ گیا تھا حجر دو گلان دا جواب دے پہلی گل اپنے تو پہلے پتر کیوں مروائی نیاز حسین توجہ تے پتر دی لاش دے مسکرایا کیوں حبیب رضا دی زندگی نالو مہنگا جملہ سرکار حجر میں ندی فرمایا اپنے تو پہلے میں پتر اس وجہ تو مروایا ہے ہو سکتا ہے میری موت دے خوف دی وجہ تو علی دی ولایت دا انکار کر دینا تے پتر دی لاش تے مسکرایا کیوں ہے سرکار فرمایا میری زندگی وچ ایک کمی سی جڑی پتر دی لاش تے پوری ہو گئی آدھا کیڑی سرکار فرمایا میں ویکھنا چاہندا سی علی ولی اللہ تے پتر قربان کریے ان دی لذت کی ہے آئے ہائے آئے ہائے مہربانی ہے میرا سردار او دی لذت کی ہے تحفہ دینا چاہنا علی والے سرکار حجر زمین تے بیٹھ گئے اپنے دووے ہاتھ شہید ولایت پتر دے قدمہ دے بادشاہ کی دعا دووے ہاتھ پتر دے بیٹا تڑپ رہے ہیں باپ مسکرا رہے پتر دے نال سرکار حجر گل کی تھی مسکرا کے پتر دیا کے چک پا کے سرکار حجر فرمایا تیغاں دے تو نسلہ دی خیر ہوئے نسلہ دی خیر ہوئے بسم اللہ تو سا حق ادا کر دیتا ہے بسم اللہ بسم اللہ حیدری تیغاں دے تو سا او پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام میرا مان تو انج چا ودھایا کوئی تھوڑ نہ رہی سید کسران عظیم نگری عظیم دھرتی اکثریت نال سادات عظام دا مجمع قصیدے وچ بہت سادہ بات کرن لگا میں اپنی زندگی وچ اے رمز نہیں سنی گل میں او کرن لگا جڑی اسی تسی آپس وچ ایک دن وچ پتہ نہیں کنی واری کرنے اے ویکھنا جی مل پینا چاہیے سرکار فرمایا میرا مان تو او میرا مان تو انج چا ودھایا میرا مان
تو انج چودھایا پتر دی کٹی گردن تے ہاتھ رکھ کے پیو پیا دے میرا پتر تو چل تے میں آیا سلام سلام انہا ہتھانو سلام دونوں دونوں ہاتھ اچھے حیدری بسم اللہ بابا جی یا رسول اللہ حیدری زندہ باد بسم اللہ اللہم صلی اللہ علیہ تیگاں دے تو سائے تھلے کیتیے کلام پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام عقیدے نو سلام میرا مان میرا مان تو انج چودھایا میرا مان تو انج چودھایا او میرا پتر تو چلتے میں آیا کوئی تھوڑ نہ رہی مہربانی جی میری حیثیت میری اوقات تو زیادہ تو سا اپنے نوکر نو دعا دیتی اجر عظیم مولا عطا فرما تو اڑے کشکول وچ خیرات مولا اپنی شان دے مطابق عطا فرما اچھا جی جی وہ بھی پڑھنے ہیں جی ایک سلوات جی بسم اللہ بابا جی نے دعا سے ملا یہ قاسمی صاحب سخت بیمار ہیں اے پاک سیدہ تندرستی عطا فرما جتنے عزادار مومن ماتمی بیمار ہیں مرشد زادی اپنے علمہ والے ویر دی عزت دا صدقہ مکمل صحت عطا فرما اچھا جی تیگاں دے تو ساتھلے کیتی کلام پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام میرا مان تو انج چودھایا میرا مان تو انج چودھایا میرا مان تو انج چودھایا او میرا پتر تو چلتے میں آیا کوئی تھوڑ نہ رہی